ناظرین، اج دنیا دے سب توں لمبی عمر والے بابے the interview کراں گے۔ اس بابے دی اس ٹائم عمر 150 سال توں زیادہ ہے تے ایہہ وسنیک اس پنڈ دا رہن والا ہے۔ 47 توں پہلاں ایتھوں دا رہن والا ہے تے 47 توں پہلاں اس پنڈ دیاں چار پتیاں سن، چار نمبردار سن، تن سکھ، اک مسلمان۔ بزرگاں نال گل بات کراں گے 1947 ٹائم دی، کیہڑے ایتھے سکھ سردار رہندے ہن۔ بابے جی ہوراں نوں سارے علاقے دے سکھاں سرداراں دا پتہ ہے۔ آؤ گل بات سانجھی کرنے آں بزرگاں کول، ایہناں دی زبانی سارا کجھ پچھنے آں جی۔ السلام علیکم سجنو تے مترو، میں تہاڈا ویر محمد تنویر۔ تسی ویکھدے پئے ہو یوٹیوب چینل میرا پنڈ میرا پنجاب۔ ناظرین، اج تہانوں لے کے آئے آں پنڈ ماڑی بھنڈراں، ضلع ہیگا گوجرانوالہ۔ اس ٹائم ساڈے جیہڑے بزرگ موجود نیں، ایتھوں دے وسنیک نیں تے ایہناں دی عمر تقریباً 150 دے لگ بھگ دسدے نیں۔ اتے وے۔ اتے وے؟ 150 توں وی اتے وے۔ تساں یقین نہیں کرنا، لیکن بزرگاں دی زبانی سارا کجھ پچھنے کہ کیہڑے سکھ سردار رہندے سن، اوہناں دا رہن سہن کیویں دا، کھوہ اوہناں دے کتھے، پیلیاں کتھے، ایویں دی پرانیاں گلاں 47 ٹائم دیاں ایہناں نال کرنے آں۔ تے ایہناں دی زبانی پچھنے ایہناں دی عمر کنی ہے اس ٹائم جیہڑی، فیر تہانوں یقین ہے کہ میرے حساب دے وچ جدوں دا انٹرویو شروع کیتا ہے کہ اینی عمر دا بابا نہیں اسی کوئی ویکھیا ہیگا۔ ساڈے نال رہنا، ویڈیو ویکھ کے شیئر لازماً کرنا۔ تے آؤ بابے نال گل بات شروع کرنے، 47 ٹائم والا سارا کجھ ایہناں نوں پچھنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے بزرگو؟ ٹھیک جی؟ کی ناں اپنا؟ رمضان۔ محمد رمضان۔ ہاں۔ تے تہاڈے باپ دا کی ناں؟ محمد بخش۔ محمد بخش؟ ہاں۔ تے دادے دا؟ دادے دا آبادان۔ آبادان؟ ہاں۔ اچھا۔ بزرگو، تھوڑا کجھ دسو، ساڈے ویکھنا عمر تہاڈی کنی ہے اس ٹائم؟ ہاں۔ عمر؟ ہاں جی۔ ایسا 150 تے ہی ہوئے گا۔ 150 سال توں اتے ہی ہے؟ ہاں۔ اچھا۔ تقریباً جدوں ایہہ رولے پئے نیں، ونڈ ہوئی ہے، جی ہاں۔ سکھ اجڑ کے گئے نیں تے اودھروں مسلمان اجڑ کے ایدھر آئے نیں۔ ہاں۔ اودوں تسی کڈے ہو بھلا؟ اودوں میں ٹہلدا سی۔ ٹہلدے توں مراد تھوڑا، ٹہلدے توں مراد کنی کو سی عمر اودوں؟ میرا مطلب ہے، اس ویلے جوانیوں میں ٹہلدا ساں۔ ایہہ 70 کو سال ہے سی۔ اودوں تسی مطلب 60-70 سال دے آئے سو جدوں پاکستان بنیا۔ ہاں۔ اپنی ذات کیہڑی بابیو؟ باجوے۔ باجوے تسی؟ ہاں۔ اچھا، تسی مہاجر جے کہ وسنیک ہو، بشندے ایتھوں دے؟ ایتھوں دے رہنا۔ ایتھوں دے رہن والے۔ اچھا، جتھے ہن بیٹھے آ بابے، کیہڑا پنڈ آ؟ ماڑی بھنڈراں۔ ماڑی بھنڈراں۔ صحیح ہو گیا۔ ایہدے نال کوئی دو چار پنڈ دسے۔ ہاں۔ اک دو پنڈ نال نال دا دس دیو۔ سارے پچھ لے۔ بس دو کو دس دیو نا ذرا، فیر نشانی ہو جاندی کہ اوہ پنڈ۔ ہاں، ادے۔ ہاں جی۔ برکاں دا پنڈ۔ ہاں جی، ہاں جی۔ نال آ پدھر۔ ٹھیک ہے۔ چیلے کے۔ ہاں۔ آ خان مسلمان۔ ہاں، ہاں۔ آ گئے سمجھ؟ ہاں جی۔ ایدھر سادھو پگالا۔ ہاں، ہاں، ہاں۔ ڈیڑھ۔ صحیح ہے۔ ایہہ۔ تے اپنا ضلع کیہڑا ایتھوں دا؟ ایہہ وی۔ گوجرانوالہ۔ ضلع؟ ضلع گوجرانوالہ۔ ضلع گوجرانوالہ۔ جی ہاں۔ صحیح ہے۔ اچھا بابے، اوہ 47 ٹائم پنڈ ایڈا کو سی؟ ہیں؟ 47 والے؟ ہاں۔ جدوں اجاڑے پئے نیں، پنڈ ایڈا کو سی کہ کڈا کو سی پنڈ؟ ایہہ پنڈ ایسے طرح ہی۔ تے کنیاں پتیاں ہوندیاں ہن جی اودوں؟ چار۔ چار پتیاں ہن۔ تے ایہہ پتیاں دے نمبردار کنے ہن؟ ایہہ نمبردار سن، اک بہادر سنگھ۔ اچھا۔ اک بلاکا سنگھ۔ اچھا۔ ہاں۔ تے اک رام سنگھ۔ اچھا۔ تے اک لمبر سکندر۔ تن سکھ سن تے اک مسلمان سی؟ ہاں، ایہہ پنڈ پنج توں نہیں۔ اچھا۔ ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ تے ایتھے کیہڑی کیہڑی قوم دے رہندے ہن مسلمان؟ بھنڈر۔ مسلمان پہلے دسو۔ بھنڈر۔ مسلمان بھنڈر سن۔ ہاں۔ ہور کیہڑی ذات سی مسلماناں دی؟ نہیں، ہور کوئی نہیں، سکھ وی بھنڈر ہی سن۔ اچھا، تے سکھ جیہڑے اوہ وی بھنڈر ہی سن؟ جی ہاں۔ ہندوآں دے گھر وی آئے سن؟ سارے کھتری؟ سکھ سن۔ ہندو کھتری وی سن۔ اچھا، کنے گھر سن اوہناں دے؟ اوہ واہوا سن۔ اچھا۔ اچھا بزرگو، ہن دسیا تھوڑا کو کہ ایتھے اس ٹائم سکھ زیادہ اکثریت سن یا مسلمان سن زیادہ؟ سکھ۔ سکھ بہت ہن۔ یعنی تن پتیاں، جدوں تسی دسیا کہ تن نمبردار سکھاں دے ہن، ظاہری بات ہے۔ مطلب ہے نا، ایہہ بھوئیں ماڑی دی جیہڑی ہے نا، ہاں جی، ہاں جی۔ ایہہ سکھاں دی ساری، مسلمان ایس لمے تے سکھ آہ سارے، سکھاں دی۔ ہاں۔ صحیح ہے۔ تے ایتھے گردوارے اس ٹائم کنے سن؟ دو۔ دو گردوارے ہن۔ ہاں۔ کدھرلے پاسے ہن بھلا پنڈ دے؟ اک اوہ پاسے سی، اک ایہہ۔ چڑھدے پاسے؟ ہاں۔ اک چڑھدے پاسے، اک پہاڑ والے پاسے، ہاں۔ ہاں۔ اچھا، دو گردوارے ہن۔ تے مسیتاں کنیاں ہوندیاں ہن؟ اودوں؟ ہاں جی، ہاں جی، اودوں۔ اودوں مسیتاں دو سن۔ مسیتاں وی دو ہن۔ تے اپنے پنڈ وچ کھوہیاں ہے سن اودوں؟ کی؟ پانی بھرن لئی کھوہیاں۔ ہاں۔ کنیاں سن اودوں بھلا؟ جتھوں پانی وغیرہ بھردے۔ میں سمجھنا، ایڈا بال نہیں۔ ہاں جی، ہاں جی۔ اک اوہ گردوارے، اک اوہ گردوارے، اک پراں۔ ترے، چار، پنج، چھ، چھ کھوہیاں۔ چھ کھوہیاں۔ آہ کھوہ وگدے سن۔ سارے مشترکہ ہم مسلماناں دے وچ ہی سی؟ ہیں؟ مسلمان وی ایتھے ہی بھردے ہن پانی؟ اڈو اڈ۔ اچھا، ایہناں اڈو اڈ۔ تے سکھاں دے کھوہ کھا کیہڑے ہن نال نال؟ ہیں؟ پیلیاں، کھوہ؟ آہ سکھاں دے سارے پونجے۔ کھوہ میں کہیا کوئی ناں نوں یاد نیں کھوہاں دے؟ کیہڑے کیہڑے کھوہ سن؟ یاد نیں۔ کوئی دسو وی کھوہ وغیرہ۔ پتی والا۔ اچھا۔ آ گئی سمجھ؟ پھراں والا۔ حویلیاں۔ بلاکا سنگھ دا کھوہ۔ اچھا۔ منگل سنگھ دا کھوہ۔ آ گئی سمجھ؟ پنڈ آ، پنڈ دے وچ ہی نال ہی گورے والا، مانگٹاں والا، آنندے والا۔ آ گئی سمجھ؟ بامناں والا، آہ ٹھاکر والا۔ ایہہ سارے سرداراں دے ہن کھوہ؟ ہاں۔ صحیح ہے۔ اچھا، تے جیہڑے ایتھے سکھ رہندے ہن بھنڈر، ہاں؟ جیہڑے سکھ رہندے ہن تہاڈے پنڈ دے ایتھے بھنڈر، ہاں۔ اوہناں دے ناں وی تساں ساریاں دے، کیہدے کیہدے ناں یاد نیں تہانوں اجے تک؟ بلاکا سنگھ، منگل سنگھ، تے کیسر، نانک، رلا، پالی، سوداگر، آ گئی سمجھ؟ رام سنگھ، فیر رام سنگھ۔ ایہہ بہادر سنگھ سی، تریلوکو سی۔ اپنے ایتھے سکول ہوندا سی بھلا بابے کہ نئیں اودوں؟ ہاں۔ پنڈ چ سکول ہوندا سی اوس ٹائم؟ بڑا سکون سی۔ سکول؟ سکول، سکول سی پنج دا۔ پنج دا سی؟ ہاں۔ جاندے رہے سکول تسیں وی کہ نئیں؟ ہیں؟ سکولے گئے تسیں وی؟ نہ، میں نئیں گیا۔ میں نئیں گیا۔ جھوٹھ مارن والا کردا۔ تے کی کم کار کردے ہوندے سی تسیں؟ 70 سال دا ہے تقریباً، اودوں تے کی کردا؟ اوس ویلے میں مال ہی اپنا چاردا، بکریاں۔ اودوں وی بکریاں چاردے ہو؟ ہاں۔ اچھا۔ ہن وی بکریاں چار۔ ہن وی بکریاں چاردا۔ اچھا۔ اودوں وی بکریاں چاردے، ہجے تک بکریاں چار رہے ہو؟ ہاں۔ چل جاندے باہر نوں ایہہ بکریاں لے کے؟ ہاں۔ آہ ہن 6 کو مہینے ہی ہویا کھلوتا ہے، نئیں تاں ایہہ پگالے جاندا سی، اوتھوں اوہناں نال رل کے بکریاں لے جاندا رہیا، ساڈے کول جاندا رہیا۔ بزرگو، ایہناں دے گھر گھر جیہڑے کیویں دے ہوندے ہن؟ کچے پکے سن، کیویں دے ہن؟ اوہ اودوں پچھے ساری دنیا ہی پکے کر لئی نا۔ ہاں جی، اودوں، اودوں مکان کچے سن۔ اچھا۔ ہاں۔ اوہ سکھاں دے پکے کوئی نئیں سی کسے دا وی؟ نئیں، ایہدے کول کچے مکان سن، کوئی سوہنے سن۔ بابے، اوہ مسلماناں دا، سکھاں دا اپنے رہن سہن کیویں دا سی؟ کوئی سناؤ ہاں گل پرانی۔ بڑی اچھی سی۔ سناؤ گل میں۔ ورتوں سی اک دوجے نال لین دین سی۔ اچھا۔ ہاں۔ کوئی شادیاں ویاہواں تے ورتوں بھاجی ہے؟ ہاں، بھیناں بھراواں وانگوں ورتدے ہاں۔ ہاں۔ کوئی ویاہ ووہاں تے وی جاندے آندے ہو کہ نئیں اک دوسرے دے؟ جاندے ہاں، آؤندے وی سن، جائیاں تے وی جانا۔ تسیں وی کسے ویاہ تے گئے کہ نئیں؟ گل سناؤ نا میری پرانی۔ اسیں کئی ویاہ تے گئے ہاں۔ کیہدے ویاہ تے گئے سی؟ ایہدے بہادر سنگھ دے گئے، بلاکا سنگھ دے، ہزور سنگھ سی۔ منگل سنگھ دا۔ اچھا، اچھا۔ اوہدی جنج نال وی گئے؟ ہاں۔ اچھا۔ کیویں جنجاں جُنجاں جاندیاں، کی کجھ کھان، کیویں جنجاں جاندیاں، کی کھان کھون ہوندا سی؟ تھوڑا سناؤ گلاں پرانیاں۔ گھوڑیاں تے۔ اچھا۔ گھوڑیاں تے آندے۔ ہاں۔ ساری برات ہی گھوڑیاں تے ہوندی سی؟ ہاں۔ کہ پیدل وی کجھ ہوندے ہن؟ نہ، پیدل نئیں۔ گھوڑی، 60، 70، جنی جانیاں اوہ اونی گھوڑیاں۔ ہاں۔ نیوندرا بھاجی وی ہوندا سی اودوں؟ ہاں۔ جیہڑے کی اوہنوں سلامیاں کہندے آ جیہنوں اسیں۔ نیوندرا اودوں ہولا ہی سی۔ ہاں، ہاں۔ اوہ زمانہ ہی ہولا سی۔ ہاں، ہاں۔ ہاں۔ تے کھان پین اگے کی ہوندا سی جنجاں وچ؟ جدوں برات جاندی سی جنج تے؟ بس اینا وا۔ ہاں جی۔ ددھ۔ وڈے ویلے سویرے مکھن۔ آ گئی سمجھ؟ نائیاں روٹی پکانی چ۔ اچھا۔ ہاں، ستھری۔ روٹی کاہدی پکاندے ہوندے سی؟ گوشت روٹی دیندے سی؟ اوہ بعض لوک حلوہ پکاندے ہن۔ ہاں۔ اچھا۔ ہاں۔ اوہ چٹکا نئیں سن نا کردے۔ اچھا۔ ہاں۔ گوشت نئیں پکاندے آ۔ جنجاں دے رات وی رہندیاں ہوندیاں؟ ہیں؟ رات وی رہندیاں ہن جنجاں؟ ہاں، دو دو واری لوک رکھدے۔ اچھا جی۔ دو دو جنجاں میں رات رہی۔ دو دو راتاں وی رہ جاندی سی جنجاں، ہیں؟ ہاں۔ تے منجیاں تے سوندے ہن؟ ہور۔ اینی ملک واسطے منجیاں اکٹھیاں کر لیندے آ محلے محلے چ۔ صحیح ہے۔ منجیاں تاں سو سو بنائی، ہر اک منجی نئیں نا ہوندی۔ ہاں، ہاں۔ اوہ سنیا نئیں جے کھانا دے کھان پروہنے۔ ہیں؟ ہاں۔ کوئی جیہڑے اپنے تہاڈے پنڈ دے مشہور مشہور کیہڑے ہن، کوئی جوان جوان، کوئی کھیڈ کھلنا، پرانی گلاں سناؤ، تہاڈے کوئی تے سننا ہے۔ ساڈے پنڈ اوہ تارو بھلوان سی۔ اچھا، مسلمان سی کہ سکھ سی؟ سکھ سی۔ اچھا۔ تے اوہدا بھرا وڈا جیہڑا سی اوہ امر سی۔ اچھا۔ اوہدا ناں امر سنگھ سی۔ اچھا۔ تے دوجے چھوٹے دے ناں پیارا سی۔ اچھا۔ ہاں۔ تے جوان واہوا ہوندے ہن؟ بڑے جوان سن، سوہنے۔ تہاڈے پنڈ چ پورے ساریاں جوان کیہڑے ہن؟ ہیں؟ سکھ تے مسلمان وی۔ کیہڑے کیہڑے ہن جوان؟ ساریاں نوں قد چ۔ بہادر، اوہ ودھ سن۔ مسلماناں چ وی ہے سن کوئی جوان؟ ایدھر وی جوان چنگے چنگے۔ تہاڈے مسلماناں چ، تیرے ابے دادے چوں، تہاڈے چوں کوئی؟ ہیں؟ تہاڈے کول ابے دادے چوں جوان کوئی نہیں سی کوئی؟ مسلماناں چوں گل کرنا۔ جوان بڑے سن، میں کہیا، ایدھر وی بڑے جوان۔ ہاں۔ آہو، جوان سی، سکھ وی، جٹ وی، جوان بڑے بڑے سن۔ ہاں۔ تے تسیں کی کردے ہوندے ہو؟ تہاڈے وڈے واہی وی کردے ہو کہ نہیں اوہناں دی؟ واہی کردے۔ کناں دی واہندے رہے پیلی؟ اسیں اپنی زمین واہندے ہاں۔ اپنی زمین ہے سی تہاڈی؟ ہاں۔ کنی سی؟ اسی 35، 36 کلے۔ اچھا، ذاتی اپنی سی؟ ہاں۔ اچھا، اچھا۔ اوہ اساں ویچ دتی۔ ویچ چھڈی سی۔ کوئی 47 توں پہلاں دی ہور کوئی گل سناؤ۔ سکھاں دا وی تساں ٹائم، اوہ جیہڑا سکھاں توں پہلاں تسیں تے فیر اوہ جیہڑا جدوں انگریز دی حکومت سی برطانیہ دی، ہاں، میں اوہ وی تساں ویکھیا ہونا۔ اوہ تاں جوان ساں۔ کوئی گل تہانوں کہندے نیں وی سناؤ نا کوئی ایویں دی کوئی گل سانوں۔ کیہڑیاں تہانوں سنائیے؟ گلاں ایہہ ہی ہوندیاں نیں بھیناں بھراواں دیاں دنیا داری دیاں۔ ہن پچھلیاں گلاں تے اینی عمر چ اونج ہی بھل جاندیاں۔ ہاں، ہاں۔ ہاں۔ سکھاں، جدوں ہندوآں دا، ایتھے اوہناں دا سی، انگریزاں دا راج، اوہ وی تسیں مطلب ویکھیا ہے نا؟ تھوڑا جیہا۔ انگریز دا راج تے آہ ہنی ویکھیا، اج تاں پاکستان بنیا، پہلاں انگریز دا ہی سی۔ ہاں۔ پاکستان جدوں بنیا، اودوں پہلاں انگریز دا ہی سی۔ ایہہ 60، 70 سال دا سی اودوں۔ اوہ تاں میں رج کے ویکھیا۔ جدوں ایہہ پنڈ دے وچ جیہڑے ماڑے موڑے نیں، ہون گے اس ٹائم، ماڑے وی تاں ہوندے نیں ہر پنڈاں وچ، ماڑے چنگے۔ ماڑے چنگے۔ آہو، اوہناں جدوں شادی شودی ہوندی سی تے کوئی ہیلپ ہُلپ مسلمان یا سکھ کردے اوہناں دی امداد وغیرہ؟ بڑی۔ روزیاں چ مجھیں دینیاں۔ اچھا۔ سکھاں نوں۔ ہاں۔ تے آکھنا دانے لے لو، جیہدے گھر نہیں کھاؤ جا کے، روزہ ہی رکھو۔ روزہ رکھو۔ سکھ دیندے آ۔ اینا کو کردا۔ اچھا جی۔ ماڑیاں دی جیہدی وی بچی ہوندی سی، بھاویں مسلمان دی، بھاویں سکھ دی، بھاویں عیسائی دی۔ بہت بڑا عزت کردا۔ عزت۔ ہاں۔ صحیح اے۔ ویلے بابا اودوں صحیح ہوندے ہن کہ ہن والے صحیح؟ ویلا اوہ تہاڈا صحیح ہوندا سی، تہاڈے دور والا کہ ہن؟ وقت تے اوہ چنگا سی۔ اودوں دید مرید، حیا۔ حیا سی۔ بہتا سی۔ ہن نہ دید نہ حیا ہے۔ کیوں جی؟ بالکل، بالکل اس طرح ہی۔ ہاں۔ ہن دید کوئی نہیں۔ کوئی دید مرید کوئی نہیں۔ اچھا۔ کوئی تسیں وڈیرے ہو نا۔ بزرگو، تسیں آہندے اسیں وی اودوں بکریاں بُکریاں چارنا ہونا سی، کوئی تیرے نال کوئی نہیں سی، کوئی یار بیلی تیرے کیہڑے کیہڑے سن؟ تیرے ہان دے وی ہون گے مسلمان۔ اوہ یار بیلی تے گئے مر۔ مر گئے نیں، سناؤ تسیں کیہڑے کیہڑے ہن تہاڈے؟ مر گئے بھاویں۔ چھوٹا گجر۔ ہاں۔ بتھیرے سن۔ ہاں۔ ایتھوں دے سن، کڑیال دے۔ اچھا۔ گرمولے دے، چبے دے۔ ہاں۔ آ گئی سمجھ؟ ساڈے دا ایہہ نام ہے گرمولا اگے۔ چبا۔ آ گئی سمجھ؟ بکریاں والے بڑے یار سن میرے۔ سکھاں چوں کوئی بیلی آیا سی تہاڈا؟ ہاں۔ کیہڑا سی، اوہدا ناں کی سی؟ اوہدا ناں حضور سنگھ۔ حضور سنگھ؟ ہاں۔ ہور کنے سن؟ ہور وی دس جیہڑے۔ بلاکا سنگھ تے بلاکا سنگھ سی، اوہناں دا دو پتر۔ اچھا۔ تے منگل سنگھ دا اک سی حضور سنگھ۔ اچھا۔ بچو تے سوچو۔ بچن سنگھ تے سوچا سنگھ۔ اچھا، اچھا۔ ایہہ بلاکا سنگھ دے ہن۔ حویلیاں توں۔ اوہ جتھے رہندے ہن، اوہدا ناں حویلیاں نیں۔ اچھا، اچھا۔ ہاں۔ تے بابیو، کوئی کبڈی کبڈی تسیں وی کھیلدے ہوندے ہو؟ کوئی جوانی چ کی کھیلدے ہو؟ کوئی کھیلاں کھولاں دسو کیویں دیاں ہن؟ بانہہ پھڑدا ہاں میں۔ اچھا۔ یا کوڈی کھیلدی۔ کوڈی کھیلدے ہو؟ ہاں۔ سکھاں دے منڈیاں نال پھڑدے رہے بانہہ؟ کسے کان منڈے جان کڈھ دیندے ہن۔ اسیں آپ تہانوں تاں ہی تے بزرگو میں پچھن ڈیا، کوئی دسو کہ کیہدی بانہہ بنھی، کسے کول بنھوائی، کوئی ایویں شغل والیاں گلاں سانوں سناؤ اپنے بچپن دیاں۔ جیہڑیاں ذہن چ آؤندیاں سنانیاں، اوہ تے اوہی نیں نا تساں۔ میرا مطلب ہے، ہاں جی۔ بانہہ میں پھڑدا رہیا بڑی چر۔ ہاں، ہاں۔ آ گئی سمجھ؟ ہاں، ہاں۔ اودوں پچھے نال کبڈی وی کھیڈدا رہیا۔ اچھا۔ ایتھے سارا پنڈ نوں پتا ہے۔ ہاں۔ کیہدی کیہدی بنھی بانہہ؟ کوئی اوتھے کوئی انعام نوم ملدا ہوندا سی جیہڑا بانہہ بنھ جاندا سی؟ ہاں۔ میلیاں تے وی جا کے پھڑدا ہاں۔ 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 میلیاں تے۔ کسے دی بانہہ بنھی فیر تساں کہ نہیں؟ بنھن توں بغیر ہی تے نہیں نا سواد آؤندا۔ کیہدی کیہدی بنھی؟ کوئی ناں کوئی نہیں یاد چیتا کسے دا؟ اوہ دامے پڑیا لوکا کہ۔ اچھا، اچھا۔ دور دور جاندے ہو؟ ہاں۔ میلیاں تے؟ ہاں۔ اچھا۔ کوئی انعام دیندے ہوندے سی عوام؟ ہاں۔ کنا، کی شے انعام ہوندا؟ پیسے دی یا اونج کوئی؟ اوہ اس طرح منگ سی نا۔ ہاں، ہاں۔ تے ہن ایتھے چار جی بیٹھے آں۔ ہاں جی، ہاں جی۔ ہیں؟ تسیں میرے نال لے گئے۔ ہاں، ہاں۔ یا اوہ لے گیا، یا میں اوہناں نال لے گیا۔ ہاں، ہاں۔ اوہ فیر اپنے پنڈ دے 10، 20 بندے اکٹھے ہونے نا۔ ہاں جی۔ اوہناں مل دینے پیسے اپنے پروان۔ ہاں۔ نہیں، تسیں بانہہ وی پھڑدے ہو، تسیں گھلدے وی ہو۔ تہانوں اودوں آہندے گھیو ہی بے بہا ہوندا سی بابا، تے گھیو نہیں تینوں دیندے بئی آہ لے 5 کلو میرے ولوں وی کھا پی جا۔ اوہ گھیو ایتھے اپنے کول ہی بڑا سی۔ اچھا۔ ہاں۔ سوا سیر تے گھیو ایتھے روپئیے دا سی۔ سوا سیر۔ اچھا، 1 روپئیے دا۔ 1 سیر، اک پا۔ سوا کلو؟ ہاں۔ گھیو تاں ایتھے چاٹنیاں چ۔ بابا کنا کو پی جانا ہوندا گھیو اک ٹائم چولاں تے پا کے؟ اوہ تے میں سیر تے نرما پی لیندا۔ اک دیہاڑی چ؟ ہاں۔ واہ جی واہ۔ اس طرح دا نہیں ساں نا۔ ہاں، ہاں۔ اودوں میں وی بندہ ہی ساں۔ بندہ ہی سی بالکل۔ اج وقت نہیں۔ نہیں، ہن تاں بہت رڑھ گیا اے، تاں اج توں 2 سال۔ نہیں بابا، ہجے وی توں قائم ایں، توں کہنا 150 دے اتے، تے دل کرے 152، 53 سال تہاڈی عمر ہووے۔ ہاں۔ بڑا عرصہ بندا اے۔ ہاں۔ ہن آہ جیہڑے بچے نیں، ایہناں دی عمر ہی کوئی نہیں۔ ہن تے 50، 60 سال بس۔ مر کے۔ اول تے لک تے کیا ٹٹن گے۔ آئی نا سمجھ؟ اسیں اجے وی اللہ دی مہربانی نال۔ اچھا، نال نال جیہڑے پنڈ نیں، اوتھوں کوئی سکھاں تہانوں ناں یاد ہون گے مشہور جیہڑے سکھ نیں، کوئی اوہناں دی سناؤ واقعہ، کیہڑے کیہڑے سکھ رہندے آ، کیہڑے پنڈ دا سی؟ عمر تہاڈی ماشاءاللہ اینی، تہانوں فیر نالج we تے ہونا ہی آ۔ کشال سنگھ وڈیاں والا۔ اچھا۔ کانا پتراں والا۔ اچھا۔ آ گئی سمجھ؟ تے ایدھر اپنا خان مسلمان کوئی نہیں سی، سکھ نہ کھتری سی۔ اچھا۔ ایسے سی نال کول والے، سارا سکھاں دا پنڈ سی۔ اوہ مشہور سن اوتھے۔ آ گئی سمجھ؟ ایتھے پگالے جیہڑا سی اوہ گنڈا سنگھ۔ ایہہ سی گنڈا سنگھ۔ ہاں۔ اچھا، اچھا۔ ایتھے جدوں قافلے قوفلے لنگھدے سی کوئی، ہاں جی۔ جدوں اوہ جتھے بن بن کے جا رہے سی واپسی انڈیا، سکھ، ہاں۔ اوہ نال نال پنڈاں وچ کوئی لڑائی لڑوئی تاں نہیں ہوئی یا اوہناں کھوہیا ہویا نا کوئی سامان سمون لنگھدیاں؟ اساں آپ پنڈ اوہناں نوں چھڈ کے، اساں سکھ اپنا مرن کوئی نہیں دیا۔ پنڈ دے سکھاں نوں آپ چھڈن گئے سی نال؟ ہاں، منڈی چوڑکانے۔ چوڑکانے چھڈ گئے سی؟ سچے سودے۔ اچھا۔ آپ چھڈ گئے گھوڑیاں تے سب بندہ، زنانیاں، بچے۔ اچھا جی۔ پنڈ دے وچ نہیں نقصان ہویا ایس پنڈ چ اوہناں دا؟ نہ۔ لٹن تے نہیں پئے لام والے؟ ہاں؟ لام دے بندے تے لٹن تے نہیں پئے اوہناں نوں؟ نہ۔ ہاں، نیڑے نہیں آؤن دتا کوئی۔ حفاظت کیتی اوہناں نے، ہاں؟ ہاں۔ اپنی واسطے نہ چھڈ گئے۔ ہاں۔ صحیح اے۔ دو بندے ایتھے مرے نیں۔ اچھا۔ اک رام سنگھ پتیا والا۔ اچھا۔ تے اک منشی کھتری۔ اوہ رہندے نہیں سن، دامے بھجدے سن۔ سارے مسلماناں آکھیا، تہانوں چھڈ کے اسیں آؤنا، تے بھجو نہ۔ تسیں پنڈ چوں ایدھر اودھر نہ ہووو۔ ہاں۔ تے بنے چوں نکلن دا حال ہی کوئی نہیں سی۔ ہاں، ہاں، ہاں۔ نہراں بھر کے وگدیاں مردیاں دیاں، نرا لہو۔ اچھا جی۔ ہاں۔ مردیاں نال بھریچیاں نہراں جا رہیاں۔ نہراں بند ہو چکیاں۔ اینی لاش سی، ہیں؟ ہاں۔ اوئے۔ نرا لہو۔ فیر اوہ نہیں مڑے؟ اوہ دوویں مرے سن۔ کتھے کر کے؟ اک ایتھے مریا سی نہر تے۔ تے اوہ دوجا جیہڑا سی اوہ ایتھے، اوہ پل تے۔ اچھا۔ کھتری جیہڑا۔ ہاں، ہاں۔ بس ایہہ دو بندے مرے۔ تہاڈے پنڈ دے جیہڑے کھتری ہین ایتھے، ہاں۔ اوہناں دا کی ناں سی؟ اوہ وی دسو کوئی ناں۔ لبھے شاہ۔ لبھے شاہ؟ ہاں۔ اچھا، ہور؟ حویلی شاہ۔ چونی، کستوری، اچھا، اچھا۔ لالو، ہاں، ہاں۔ بدری۔ ہاں۔ آ گئی سمجھ؟ میلا۔ میلا، میلا رام ہونا۔ ہاں، بامن جیہڑا سی لشمن۔ ہاں۔ دادا بانا۔ اوہدا پتر لشمن۔ ہاں۔ آ گئی سمجھ؟ اینی عمر ہے تے تینوں پتا اونج گلاں۔ ہاں جی، ہاں جی۔ تے اوہ کم کار کی کردے ہن جیہڑے کھتری سن؟ ہیں؟ اوہ کم کی کردے ہن کھتری؟ باہمن کھتری؟ اوہ باہمن کھتری جیہڑے ہن نا، اوہ دکاناں نا، اوہ سودا لیا کے ویچدے ہن۔ پنڈ وچ دکاناں ہن؟ ہاں۔ اچھا، کاہدیاں دکاناں ہن بابے؟ سودے دیاں؟ ہاں، سودے دیاں۔ اچھا، کپڑے کپڑے دیاں وی ہن کہ بس سودا کھان پین والا؟ نہیں، کپڑا ٹک وی لاؤندے تے فیر ویاہ ڈھنگ دے کپڑا ٹک ہی لوکاں نوں لینا۔ دیندے وی سن۔ ہاں۔ اس طرح دے کم سن کھلے۔ اوہناں کھتریاں دا نا شاہوکارا سی۔ شاہوکارا سی۔ ہاں۔ گاہاں دا پنڈاں دا۔ وڈھل، کھرچی، بھر جانی تے ورتانی، کسے ڈنگر لینا، جے مجھ لینی ہے، کوئی دھی دا کم کرنا، پتراں دا کرنا، اس طرح۔ یعنی ہر شے دیندے ہن، پیسے کسے نوں چاہیدے نقد تاں وی، نقد پیسے۔ سودا چاہیدا تاں وی، کپڑے چاہیدے تاں وی، ہیں؟ ہاں۔ گھیو کھنڈ کوئی چاہیدی اوہ وی۔ ہر شے۔ ہاں، تھوک دا جیہنوں کہندے کم۔ ہاں۔ صحیح ہے۔ تے دکان کیہڑے کھتری دی سی بھلا؟ ہیں؟ دکان کیہڑے کھتری دی سی؟ اوہدا کی ناں سی جیہدی دکان سی؟ اوہ سرداری۔ سرداری؟ ہاں۔ سرداری شاہ کہ سرداری لال، کی سی ناں؟ نہیں، لال نہیں۔ سرداری، سرداری نوں کہندے آ۔ اچھا، اوہدی سی دکان وڈی آ۔ تے بابے تہاڈے کوئی ہندو جیہڑے ہندو باہمن کھتری، ایہہ کوئی سنیارا وی ہے سی وچوں؟ سنیاریاں دا سونے دا کم وی ہے سی؟ دکان سونے دی کردا ہووے، جیویں ہن سنیارے نیں۔ ہندو سنیارا کوئی نہیں۔ اونج پنڈ چ سنیاریاں دی دکان ہے سی سونے دی؟ نہیں، ایتھے میں نہیں ویکھی کوئی۔ اچھا، نہیں ویکھی ہے۔ ہاں، اوہ لم مڑ اپنا دنیا زیور بنواندی۔ اوہ ایتھے کوئی نہیں۔ ایتھے کوئی نہیں سی۔ صحیح، صحیح۔ ایہہ کھتریاں باہمناں وچ وی کوئی ذاتاں ہونیاں نیں کہ نہیں؟ ہاں؟ ایہناں دی وی ذاتاں ہونیاں ہندوآں دیاں وی۔ آہو، ذاتاں تاں ہر بندے دی ہے۔ اوہ پتا کسے دی ذات دا کہ نہیں؟ نہ۔ ہیں؟ نہیں۔ پنڈ دے جیہڑے تہاڈے ہندو آ، میں اوہناں دی ذات دا نہیں پتا کسے دا؟ ہندوآں وچ کئی راجپوت وی ہے نیں۔ سکھاں دا پتا ہے۔ ہاں ہاں، اوہ سارے بھنڈر سن۔ اوہ سارے بھنڈر سن۔ ہاں ہاں۔ ہاں۔ تے کھتریاں ہندوآں دا نہیں پتا کیہڑی ذات سی اوہناں؟ اوہناں دا کوئی نہیں پتا۔ کھتریاں دی زمین تاں کوئی نہیں نا شروع توں۔ ہاں۔ کھتری صرف۔ اچھا، جدوں پنڈوں نکل کے گئے نیں تہاڈے پنڈ والے سارے، جی۔ تے اوہ سامان اپنا لے کے نکلے یا ایتھے چھڈ کے سارا؟ سب کجھ لے گئے۔ لے گئے سن سب کجھ؟ ہاں۔ چھڈ گئے نیں مال مول؟ اچھا، لد کے دے کے آیا سی۔ اچھا، اچھا۔ آہ سچا سودا نہیں، منڈی چوک۔ یعنی تہاڈے پنڈ دے جیہڑے جنے وی بھنڈر ہن، مسلمان یا سکھ، ایہناں دا آپس چ بھائی چارہ صحیح سی فیر، ہاں؟ بالکل۔ ورتوں بھاجی سی، اک جانا سی، کیونکہ اکو ہی برادری سی۔ ہیں؟ بھنڈراں دی وی، اوہ وی بھنڈر آ جیہڑا سکھ وی بھنڈر تے مسلمان وی بھنڈر۔ ایہہ آہ وی پنڈ بھنڈراں دا، آہ نکی ماڑی وی بھنڈراں دی۔ اوہ وی بھنڈر سن، اوتھے وی سکھ آئے سن؟ ہاں۔ آہ وڈی ماڑی، اوہ نکی ماڑی، ہاں۔ اوتھے کیہڑے کیہڑے سکھ سن؟ اوہ وی تہانوں ناں کسے دا یاد ہونا، نکی چ کیہڑا سی سکھ؟ اوتھے خشحال سنگھ سی۔ اچھا۔ تے اپنا پیارا سی۔ اوتھے کئی سکھ سن، کوئی اک تے نہیں، سارے سکھ۔ اچھا، اچھا، اوتھے جیہڑا اوہ نمبردار، اوہ وی سکھ سی؟ ہیں؟ چھوٹی ماڑی وچ وی سکھ سی نمبردار؟ ہاں۔ اوہدا ناں یاد کیہڑا سی نمبردار؟ اوہدا ناں دوجا سی دلیپ سنگھ۔ دلیپ سنگھ سی اوہدا ناں؟ اوہ نمبردار سی اوہ پنڈ دا، ہیں؟ اوہ وی بھنڈر سی دلیپ وی؟ ہاں۔ اچھا، اچھا۔ اوہ تے ہندوستان پنڈ۔ اچھا۔ ہاں، سارا پنڈ۔ صحیح ہے۔ بابا، ایہہ جیہڑیاں نکی ماڑی تے وڈی ماڑی، ایہہ دوویں بھیناں ہن؟ ہاں جی۔ ایہہ بھیناں ہن دوویں، نکی ماڑی تے وڈی ماڑی؟ نہیں، گل ڈونگھی ہے۔ اوہ لوہار دے بوہے اگے کھوہی نہیں سی؟ آہو۔ ہیں؟ اوتھے اوہ نکی ماڑی والیاں دی دھی جیہڑی سی نا، ہاں جی۔ اوہ ایتھوں دی سی، ابے جی۔ صحیح۔ اوہ آئی نا پانی لین، تے جی اگے کھوہی تے ایتھے ہو کے دسی جاؤ تسی سامنے جا کے۔ ہاں، ہاں۔ کھوہی تے پانی لین آئی۔ اچھا۔ تے اگے ساریاں بیبیاں بیٹھیاں ڈول لے کے، آہ گھڑے۔ ہاں جی، ہاں، ہاں۔ پانی لین آئیاں جیہڑیاں۔ اوہناں آکھیا، میرا پیو آیا ہے تے مینوں پانی لین دیو۔ اوہناں آکھنا، پیو نوں آکھو تے جا کے تینوں کھوہ لواوے۔ تینوں پہلاں بھرن دئیے۔ جے اسیں نہیں بھرن دینا، اپنو اپنی واری نال بھرنا۔ اچھا۔ لو جی، اوس آکھیا، اچھا دھیا، کوئی گل نہیں، توں وڈھل آ۔ اوہ بہا کے کوڑی تے پھیر دتی۔ جے اگے ساڈے پنڈ دا بندہ نہ نا ہوندا، ہاں جی، تے درجن دی سارا سیال وڈھ کے۔ صحیح۔ ہاں، اوہ اس طرح گئی آ۔ نہیں، فیر اوہناں جا کے تاں کھوہی اپنی بنوائی؟ پنڈ ای سارا دھی نوں دے چھڈیا۔ اچھا، اچھا۔ اس آکھیا وڈا تسیں آویں۔ ہاں۔ جنی مرضی ویڑھ لے، کوڑی پھیر۔ نہیں، جدوں پانی نہیں اوہنوں بھرن دتا، اوہنے جا کے اپنے ابے نال گل کیتی، مینوں پانی نہیں بھرن دتا۔ ہاں، اس آکھیا سی، واری سر بھرنے۔ مینوں تریہہ لگی اینی دیر۔ ہاں۔ اس آکھیا جا کے پیو نوں آ، اوہ تے کھوہ لوا دے۔ وی اوہناں بولی ماری اک، پیو نوں کہیا وی اوتھے کھوہی بنوا کے دے سانوں، ہیں؟ ہاں۔ اوتھے جا کے بھر لے، بہتی توں کاہلی اے۔ ہاں۔ اچھا، اچھا۔ اوہنے فیر پورا پنڈ ای اوہنوں دے دتا اپنی دھی نوں۔ ہاں۔ چھوٹی ماڑی جیہڑا اے، اوہدی گل۔ ساڈے پنڈ بھوئیں چوکھی ویہڑی۔ اچھا، اچھا۔ ساڈے پنڈ بھوئیں چوکھی۔ اوہ بھوئیں، پنڈ وی چھوٹا تے بھوئیں زیادہ ہوندی۔ اچھا، اچھا، اچھا۔ اوہ توڑ پکالے نوں جا لگدی گئی وی نوں۔ نہیں، ایہہ ماڑی کوئی ناں ای ہونا، میں کہیا ناں ای اے۔ ہاں؟ ماڑی کوئی ناں ای ہونا کہ کڑی دا ناں یا بی بی the یا کی ماڑی۔ ایہہ کوئی دیر ہوئی سی۔ اگوں آ ماں آئی نا مراثی، ایہہ اینے جوگا نہیں۔ آئی نا سمجھ؟ نہیں تے مراثیاں نوں گلاں بڑیاں ہوندیاں نیں۔ ایہہ کوئی درویش سی تے ایتھے اک ساڈا کھوہ اے، عیسیٰ والے۔ اچھا۔ اوہ درویش ایتھے آیا سی۔ میں پچھنا، گل اک ہور وی اے نا۔ گھوڑی تے اس کلا اوتھے لایا، گھوڑی دا۔ سگرٹ نہ پیا جے، اجے نہیں۔ سگرٹ پینا نہیں؟ نہیں، نہیں۔ اذان۔ اچھا۔ اوہ ایہناں، ایہہ تسیں اوہ بیر تے ویکھی سی؟ ہاں جی۔ اوہ بیر جیہڑی سی نا، اوہ ایدھر دلی ولوں بندہ آیا، بزرگ آیا سی، آ گئی سمجھ؟ اس اوتھے گھوڑی دا کلا لایا۔ آ گئی سمجھ؟ اوہ فیر بیر بن گئی۔ اچھا بابا جی، اک مینوں سوال تہانوں پچھنا رہیا۔ ہاں۔ اینی تہاڈی عمر اے، چلو تہانوں سکھاں ایہناں دے ناں یاد نیں، تہانوں مائیاں دے ناں وی یاد ہونے کہ سکھاں دی دا؟ نہیں، مائیاں نال میری جیہڑی وادھو گل۔ وڈیریاں مائیاں۔ جیویں ہن ساڈی کوئی تہاڈی گھر والی ساڈی ماواں طرح ہونی اے وڈیری، ایویں کوئی وڈیریاں دے ناں کوئی نئیں یاد؟ نہیں، ایویں جیہڑی گپ مار لیندی، کیوں بھائی؟ ہون گے وی تے ذہن چوں نکل گئے نیں۔ ہاں؟ ہون گے تے سہی ناں یاد، پر بھل گئے نیں۔ ہن سانوں اپنے گوانڈھیاں دے مائیاں دے نئیں ناں یاد، سانوں یاد نیں۔ اونج نئیں دسنے، توں ناں دس بابا سانوں۔ اوہ مینوں یاد ای نئیں تے ہاں، بھل گئے۔ ایہہ تے میں کہندا بھل گئے ہونے نا۔ ہاں۔ ذہن چوں نکل گئے۔ تے اوہ بابا جی، اک گل سناندے ہوندے او تسیں۔ اوہ ابے تے توں جیہڑا اک رل کے اوہ آہندے خورے فائر کیتا سی پستول دا۔ تے اوہ کی اپنا حساب لگا سی اوہ؟ اک واری نا گل تساں سنائی سی اوہ کہ خورے گاں اپنا کوئی حلال کیتی ہرے جا اک۔ اوہ تے ایتھے سکھاں جھٹکا کیتا سی۔ جھٹکا۔ سناؤ گل اوہ۔ اوہ کدی سناندے ہوندے ہن نا، ابے نال ہنڈے ہوندے۔ جھٹکا کیتا بکرا دا۔ اچھا۔ تے مسلماناں نوں پتہ لگ گیا۔ اچھا۔ تے میں نا ٹوکا مار کے شہیداں دے بکرے۔ اوہنوں جھٹکا لگ گیا۔ جھٹکا کہندے، ہاں۔ آ گئی سمجھ؟ اوہ فیر ایدھر مسلماناں نوں پتہ لگا۔ ساڈے اوس پاسے کھتریاں دی دکاناں نیں۔ اودھر جا کے ایہناں گاں کر دتی۔ مسلماناں نے گاں حلال کر لئی؟ ہاں۔ اچھا۔ ساریاں اندراں مڑ پنڈ دے وچ کاواں کتے بوٹیاں کر کر کے سٹیاں، سارے پنڈ چ ٹر گئی۔ اچھا۔ مڑ پرے آئی، دوالے سکھ وی آ گئے، اوہناں مڑ سمجھایا، سارے مرن تک گئے۔ اچھا، مرن مران تک پہنچ گئی گل۔ ہاں۔ ایدھروں وی بڑی لٹ مار ہوئی اے۔ ایہہ سائیڈ تے سکھاں دی بڑی لٹ مار ہوئی، اودھر مسلماناں دی وی بڑی لٹ مار کیتی۔ کوئی ایتھے کوئی جتھے جتھے جیہڑے پیندے لام دے پنڈ لٹدے لٹدے کیہڑے سن؟ سانوں ایتھے کوئی جتھا نہیں پیا۔ نہیں، نہیں، مسلمان یا سکھ، عیسائی جیہڑے نیں، ایہہ لٹن پیندے ہون کوئی جتھے جتھے۔ نہ، ایہہ کوئی ایتھے کسے نوں لٹیا نہیں کسے نوں۔ ایتھے ایہہ ای اے پئی کار خالی اے، توں کوئی لیر پرولا کھچ لے یا کوئی کھچ لے، ایسے طرح نہیں ہویا۔ ہور اونج یعنی ماڑی موٹی تے ہوئی اے نا، کہ منجی چک لیا، کہ کی، ایویں تے ہویا ای ہویا۔ اوہ میرا مطلب اے نا، ہن اسیں ایتھے بیٹھے آں، 100 چیز اے۔ آ گئی سمجھ؟ گھر کیونکہ بھرے گھر کیوں چھڈ کے گئے؟ ہاں۔ تے اوہ جیہڑا مال سی نا، اوہ اپنی زمیناں دیاں رجسٹریاں، پیسہ دھیلا یا سونا، اوہ اپنا ہر شے کنج کنجا کے گئے۔ کوئی کنک مونجی تے کوئی چھلیاں، اوہ ایویں دا گھر بھرے رہ گئے نا۔ اوہ سب کجھ ایتھے رہیا نا۔ مجھاں، گاواں۔ اوہ تے ایہناں نوں تساں وی کوئی کھچی کہ نہیں کوئی؟ کھچیاں کردیاں۔ اوہ کوئی نہیں گل، اوہناں نوں کہاں گے، بھائی ساڈی غلطی ہوئی، معافی دے دیو۔ گل تاں سناؤ نا کوئی، ہے کوئی لیاندی کوئی شے کہ نہیں؟ نہیں۔ جھلی نہیں گی؟ ہاں، اسیں نہیں۔ کہ گئے نہیں گے؟ نہیں، اسیں اس چیز نوں نہیں ساں پسند سمجھدے۔ ہاں، کوئی کسے شے نوں نہیں سی ہتھ لایا۔ اچھا، اچھا۔ فیر بابا جدوں چلے گئے نا، فیر آئے اپنا پنڈ ویکھن، آؤندے رہے نیں بعد چ؟ ہاں، آؤندے۔ اچھا، پنڈ ویکھن آؤندے ہوندے رہے؟ دو ترے واری آئے نیں۔ صحیح ہے۔ تہانوں مل کے جاندے رہے فیر؟ ہاں، روز فون کردے نیں۔ اچھا جی۔ ہاں۔ بابا اجے ہیگا، ہیں؟ ہاں۔ اوہ تاں کہندے، اچھا بابا جی، ہن سانوں ایہہ دسو۔ تینوں لین آؤنا اے۔ اچھا۔ تے ساڈے کول 4 مہینے رہو۔ اچھا۔ اسیں رکھنے آں۔ فیر چل جانا سی تے فیر گھمن۔ تے میں کہیا بھائی، خدمت بڑی کردے بابیاں دی۔ ہاں، میری عمر ہی کوئی نہیں، میں ہن کتھے جاواں دھکے کھان؟ ہن کی پچھے توں ویکھنا، ہن 100 سال، 150 سال توں چلا گیا تے گھم آؤنا سی انڈیا۔ ہاں۔ اچھا بابیا، ایہہ تیری اینی عمر ہوئی، ایہدا کی راز کی ہے؟ تھوڑا کو دسو نا، تھوڑا کو۔ عمر اینی تہاڈی ہوئی ہے، کی راز ہے، کی اینے تسیں اجے وی ماشاءاللہ قائم جے؟ کیہڑی خوراک کھاندے رہے؟ کی کھاندے کھوندے رہے ہو؟ کی کھاندے ہوندے جوانی چ؟ کیہڑی چیزاں توں بچدے ہو؟ تھوڑا کو سانوں ٹپس دیو۔ ایہہ اللہ دا احسان ہے، اللہ پاک دا احسان ہے۔ اور خوراکاں چ اوہ روٹی توں کھانا تے اوہ کھانا میں۔ نہیں، کوئی ورزش شرزش وی کردے ہوندے، تردے بھجدے ہوندے ہو، کی کردے ہوندے ہو؟ تھوڑا دسو نا کوئی۔ اوہ نا، ایہہ گل مطلب پچھدے نیں کہ تہاڈی تندرستی دا کی راز ہے؟ ہن شروع توں تساں بکریاں رکھیاں ہن، ہاں۔ اجاڑی تسیں مطلب رہے ہو۔ ہاں۔ تے تندرستی دا راز ایہہ ہی اوہناں نوں دسو کہ مطلب تسیں چرواہے ہو؟ ہاں۔ بکریاں زیادہ، بکریاں ددھ پیندے ہوندے ہو، ایہناں راز کی تہاڈا ایہناں؟ ددھ اجے پینا بکریاں دا۔ اچھا۔ ہاں۔ اوتھے وی چو، باہر وی چو کے پی لیندے ہونے اوتھے ہی۔ ہاں۔ دھاراں مار لینی۔ ایہہ ہن اساں ایہناں نوں مطلب نا تھوڑی دیر توں ہویا ویکھیا، چھڈنا اے اساں، چھڈیا مطلب، نہیں تے پنڈ سر تے چک کے لیاؤندے ہن بیری دی وڈھ کے یا مطلب نا۔ بکریاں واسطے؟ ہاں، بکریاں واسطے۔ شتوت دی پنڈ ہو گئی یا بیری دی ہو گئی۔ بیری دی ہو گئی۔ بابا، اجے وی تر تر کے جانا، دور دور کہ نہیں؟ ہاں؟ اجے پیدل پودل چل جانا کہ نہیں دور؟ آہ، لگا جانا۔ کنی کو دور تک؟ 4-5 میل لگا۔ اجے وی گھم آؤنا نال نال پنڈاں چ؟ ہاں۔ آہ 3-3 4-4 میل جیہڑے ایدھر پنڈ نیں۔ ہاں، نیڑے پنڈ جیہڑے نیں، میں روز بھاویں لگا جانا۔ اچھا، دند سارے پورے ہو گئے؟ ایہہ ہے کوئی دند؟ ایہہ تے 50 کو سال تے اوہ گئے نا۔ اچھا، اچھا۔ دند۔ واہوا دیر دے دند ہو گئے سارے۔ کوئی نا، اجے کڈھ جائیں گا 10 سال ہور، مینوں امید ہے۔ کی پتہ؟ نہیں، اللہ کرے تہاڈی ہور حیاتی کرے۔ ہاں۔ تے اک ورثہ ہو۔ ہاں۔ تے اثاثہ ہو، ورثہ اک۔ ہاں۔ تے چشم دید گواہ ہو 47 دے کیویں پاکستان بنیا، تسیں بندا ویکھیا سارا کجھ، مصیبتاں ویکھیاں، ایتھوں سکھاں نوں جاندیاں ویکھیا، اودھر مسلماناں نوں آندیاں ویکھیا سارا کجھ۔ میں تے تہانوں دسیا، پر میں تے سب کوئی ورتدا، پر بولدے، کلاندے، ہاں جی۔ کبڈی کھیڈدے، رسے کھچدے۔ مینوں تے کوئی نہیں نا بھلیکھا۔ تے ہن تسیں اج آ گئے ہو تے کوئی چلو ٹھیک ہے بزرگو، تہاڈی بڑی مہربانی۔